اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسی چوتھا سپارہ شروع کرن لگے آں، پہلا رکوع شروع کرنے آں۔ لن تنالوا البر، ہرگز نہیں پا سکن ڈئے تسی کامل نیکی نوں، حتیٰ، اس وقت تک، تنفقوا، خرچ نہ کرو، مما، انہاں چیزاں وچوں، تحبون، جیہڑیاں تسی پسند کردے ہو۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ہرگز وی تسی نیکی دا کمال نہیں حاصل کر سکن ڈئے، مکمل نیکی نوں حاصل نہیں کر سکن ڈئے، نیکی دی حقیقت تک نہیں پہنچ سکن ڈئے، جیہڑی کہ خیر اور احسان دا درجہ رکھدی ہے، جس وقت تک اوہ چیزاں نہ خرچ کرو جیہڑیاں تہانوں پیاریاں ہن، جیہڑیاں تہانوں عزیز ہن۔ یعنی اللہ تعالیٰ دا قرب نہیں، اعلیٰ درجہ نہیں حاصل کر سکدے۔ جس ویلے نیکی چ کمال حاصل کرو گے، اگلا قدم اللہ دا قرب دا ہووے گا۔ جس وقت تہانوں انہاں چیزاں نال اللہ توں زیادہ محبت ہووے گی، فیر تسی کس طرح اللہ دا قرب حاصل کر سکو گے؟ تے نیکی چ کمال نہیں حاصل کر سکن ڈئے، درجہ حاصل نہیں کر سکن ڈئے، جتھے اللہ دی رضا اور رحمت دے مستحق نہیں ہو سکن ڈئے، جس وقت تک پیاریاں چیزاں، سب توں پیاریاں چیزاں نہ خرچ کرو۔ پیاریاں چیزاں چ کئی چیزاں، اور سب توں پیاری چیز مال و دولت، اس توں بعد جسم اور جان اور عہدہ، شہرت، ایہہ ساریاں چیزاں شامل ہن۔ انہاں ساریاں چیزاں وچ جیہڑی تہانوں پیاری ہے نا سب توں زیادہ، کیونکہ ہر بندے دی اپنی پسند ہوندی ہے، اپنا ذہن ہوندا ہے، تے جیہڑی سب توں زیادہ پسند ہے، اس نوں اللہ دی راہ وچ قربان کر کے ہی تسی نیکی وچ درجہ کمال حاصل کر سکدے ہو۔ تے اس آیت دے نال حضرت ابو طلحہ حاضر ہوئے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے سامنے فرمایا، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، مینوں سب توں زیادہ عزیز اپنا باغ ہے، تے اوہ میں تہانوں دینا ہے اللہ دی رضا واسطے، اینوں جدھر چاہو خرچ کرو۔ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم بہت خوشی دا اظہار کیتا اور حکم دتا کہ اپنے قریبی رشتہ داراں نوں دے دیو۔ ہور وی کئی مثالاں موجود ہن۔ وما تنفقوا، اور جو تسی خرچ کردے ہو، من شیء، کسے چیز وچوں، فإن اللہ، تو بے شک اللہ تعالیٰ، بہ، اس دا، علیم، جاننے والا ہے۔ اگر اعلیٰ درجے دی چیز حاصل کرو گے، محبوب خرچ کرو گے، تو تہانوں مکمل نیکی ملے گی، اعلیٰ درجہ ملے گا اور اللہ دا قرب ملے۔ لیکن اس دا ایہہ مطلب نہیں کہ اگر تسی اس توں کم تر چیز خرچ کردے ہو، اوہ تہاڈی ضائع ہو جائے گی، بلکہ اوہدا وی تہانوں مناسب بدلہ دتا جائے گا۔ آیت دے پہلے حصے وچ اللہ دی راہ وچ اچھی تے پسندیدہ چیز دینے دا ذکر آیا نا، اور پچھلے حصے وچ، آخری حصے وچ اخلاص نیت دی طرف توجہ دلائی۔ یعنی انہاں ساریاں چیزاں دی، ساریاں عملاں دی بنیاد نیت ہے۔ تے اللہ تعالیٰ تہاڈیاں نیتاں نوں جاندا ہے کہ کس نیت نال تسی کیہڑی چیز خرچ کیتی ہے۔ اگر تہاڈی نیت خالص اللہ دی رضا ہوئی، تاں ہی تہانوں کوئی درجہ ملے گا، ثواب ملے گا، ورنہ تہاڈے سارے عمل ضائع ہو جان گے۔ کل الطعام، ساریاں کھانے دیاں چیزاں، کان، حلا، حلال، لبنی اسرائیل، بنی اسرائیل واسطے، الا، سوائے، ما حرم، جنہاں نوں حرام کیتا، اسرائیل، حضرت اسرائیل یعنی حضرت یعقوب نے، علی نفسہ، اپنے اوپر، من قبل ان تنزل التوراۃ، اس توں پہلے کہ نازل کیتی گئی تورات۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، جیہڑے یہودی نے حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے اعتراض کرنا شروع کر دتا کہ تسی دعویٰ تے کردے ہو ملت ابراہیمی دا، حالانکہ اونٹ دا گوشت تے دودھ شریعت ابراہیمی چ حرام سی اور اینوں تسی حلال سمجھدے ہو۔ اللہ تعالیٰ اس چیز دا جواب دیندے نیں پئے کہ اللہ تعالیٰ نے بنی اسرائیل تے کوئی اس طرح دی چیز حرام نہیں کیتی، مطلب دودھ اور گوشت اونٹ دا حرام نہیں کیتا۔ حضرت اسرائیل یعنی حضرت یعقوب علیہ السلام نے پرہیز دے طور تے انہاں چیزاں نوں منع کیتا سی، تے انہاں نے پرہیز دے طور تے انہاں چیزاں نوں استعمال کرنا ترک کر دتا، چھوڑ دتا سی۔ فأتوا، لے آؤ، التوراۃ، تورات نوں، فاتلوہا، فیر اوہنوں پڑھو، ان کنتم صادقین، اگر تسی سچے ہو۔ یعنی اگر اس دے باوجود تسی نہیں نا مندے تے جاؤ اپنی کتاب یعنی تورات نوں لے آؤ اور پڑھو۔ اگر حرام ہویا تو اوہدے چ ذکر ہووے گا، لیکن اوہ کتاب نہیں لے کے آئے کیونکہ انہاں نوں پتہ سی جھوٹے سی۔ فمن افتری، فیر اللہ فرماندے، اوہ جیہڑا کہ بہتان بنھدا ہے، علی اللہ، اللہ تعالیٰ تے، کذبا، جھوٹا، من بعد ذلک، اس توں بعد، فاولئک ہم الظالمون، اوہی ظالم۔ یعنی اس توں بعد وی، یعنی سب کجھ سچ ثابت ہونے توں بعد وی فیر کوئی اس طرح دا کوئی بہتان بنھدا ہے تے فیر اوہ ظالم ہے۔ قل، تسی فرما دیو، صدق اللہ، اللہ نے سچ فرمایا ہے۔ فاتبعوا، تسی پیروی کرو، ملۃ ابراہیم حنیفا، ملت ابراہیمی دی، جیہڑی ہر باطل توں الگ تھلگ ہے۔ وما کان من المشرکین، اور اوہ بالکل وی نہیں ہے شرک کرنے والے۔ یعنی اللہ تعالیٰ دس دتا ہے کہ حضرت ابراہیم دی، انہاں دی پیروی کرو، اوہ تے بالکل باطل توں الگ تھلگ دین ہے، یعنی ملت ابراہیمی ہے۔ تے حضرت ابراہیم تے بالکل وی شرک کرنے والیاں وچوں نہیں سی، تے تسی انہاں دی پیروی کرو۔ ان، بے شک، اول، پہلا، بیت، عبادت خانہ۔ بیت مطلب گھر ہوندا، لیکن اتھے مراد عبادت خانہ، یعنی اللہ دا گھر۔ وضع، بنایا گیا، للناس، لوکاں واسطے، للذی، اوہی ہے جیہڑا، بمکۃ، مکہ وچ ہے، مبارکا، بڑی برکت آلا، وہدی، اور ہدایت دا سرچشمہ ہے، للعالمین، ساریاں جہاناں واسطے۔ حضرت ابو ذر غفاری فرماندے نیں کہ میں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم کولوں دریافت کیتا تے زمین تے پہلی مسجد جیہڑی بنائی گئی ہے، اوہ کیہڑی سی؟ تے حضور نے فرمایا، مسجد حرام۔ میں عرض کیتی، اس توں بعد کیہڑی مسجد بنائی گئی؟ تے فرمایا، مسجد اقصیٰ۔ فیر پچھیا گیا کہ انہاں دوواں دے درمیان کتنا فاصلہ سی؟ فرمایا گیا کہ 40 سال دا۔ اس توں معلوم ہویا ہے کہ پہلے مسجد حرام یعنی خانہ کعبہ نوں بنانے والے پہلے کون سی؟ حضرت آدم علیہ السلام۔ اور مسجد اقصیٰ انہاں دے کسے فرزند نے بنائی۔ طوفان نوح توں بعد جس ویلے ایہہ عمارت جیہڑی ہے اوہ گر گئی، تے فیر حضرت ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ دے حکم نال خانہ کعبہ دی تعمیر دوبارہ کیتی۔ اور حضرت سلیمان علیہ السلام نے مسجد اقصیٰ دی۔ بیت توں مراد اتھے جیہڑا نا اوہ خانہ عبادت ہے، یعنی عبادت دا گھر۔ بعض علماء فرماندے نیں مکہ اور بکہ جیہڑا اک ہی شہر دے دو ناں۔ تے امام مالک فرماندے نیں کہ خانہ کعبہ دی جگہ نوں بکہ اور باقی دوسرے سارے شہر نوں مکہ کہیا جاندا۔ دیاں برکتاں دا تاں کے کہنا ہے کہ اک نماز 1,00,000 دے برابر، اک قرآن پاک 1,00,000 قرآن پاک دے برابر، اور جیہڑے حج اور عمرہ کرنے والے اور طواف کرنے والے نیں، انہاں تے جیہڑیاں رحمتاں برسدیاں نیں، انہاں دا کوئی اندازہ ہی نہیں لا سکدا۔ کعبہ سارے جہان واسطے قبلہ ہے، یعنی کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایہہ کعبہ ہے، ایہہ کعبہ سارے جہان، سارے انسان ہن، انہاں واسطے ایہہ قبلہ ہے اور عبادت گاہ ہے۔ اور اس توں جیہڑا وی پیغام دنیا نوں سنایا گیا، اوہدے وچ رشد و ہدایت دی روشنی ہے۔ ہدایت دا سدھا راستہ صاف اور واضح طور تے دس دتا گیا۔ فیہ، ایہدے وچ، آیات، روشن نشانیاں، بینات، روشن، مقام ابراہیم، اور مقام ابراہیم ہے۔ من دخلہ، جیہڑا ایہدے وچ داخل ہو گیا، کان آمنا، ہر خطرے توں محفوظ ہو گیا۔ وللہ، اللہ واسطے، علی الناس، لوکاں تے، حج البیت، اس گھر دا حج ہے، من استطاع، جیہڑا وی طاقت رکھدا ہے، الیہ سبیلا، اس دے راستے دی، اس تک پہنچنے دی۔ ومن کفر، اور جیہڑا اس دے باوجود انکار کر دے، فان اللہ، بے شک اللہ تعالیٰ، غنی، بے نیاز ہے، عن العالمین، سارے جہاناں۔ ایہدے وچ کعبہ دے بیت اللہ ہونے دیاں روشن نشانیاں ہن۔ مثلاً اج تک جس نے وی اس گھر دے توہین دا ارادہ کیتا ہے نا، تے اللہ تعالیٰ نے اوہنوں تباہ و برباد کیتا ہے، جس طرح کہ ابرہہ دا جیہڑا واقعہ، اوہ تاں عرب دا بچہ بچہ جاندا ہے۔ اور اس توں علاوہ دور جہالت وچ، جاہلیت وچ وی، جس وقت ہر طرف فتنہ، فساد اور خون دا بازار گرم سی، اس وقت وی اگر کوئی خانہ کعبہ وچ داخل ہو جاندا ہے تے ہر قسم دے توں محفوظ ہو جاندا ہے۔ اور ایہدے چ اک ہور نشانی ہے، مقدس پتھر جیہدے تے حضرت ابراہیم علیہ السلام جیہڑا کھڑے ہو کے اس خانہ کعبہ دی تعمیر کیتی اور انہاں دے پاؤں دے نشان وی اوہدے چ موجود ہن۔ حج دی فرضیت دا پہلے وی ذکر ہو چکیا کہ ہر بندے تے جیہڑا استطاعت رکھدا ہے، اوہدے تے حج فرض ہے۔ استطاعت ہن کے مطلب ہے کہ زیادہ سفر وی اوہدے کول ہووے، یعنی سامان وی ہووے سفر واسطے، راستہ وی جیہڑا پرامن ہووے، کوئی خطرہ وی نہ ہووے جان نوں، فیر صحت وی اس قابل ہووے کہ سفر دیاں جیہڑیاں مشکلاں نیں، تکلیفاں نوں برداشت کر سکے۔ ایہہ اس دا مطلب ہے استطاعت۔ قل یا اہل الکتاب، اللہ تعالیٰ فرمایا نبی پاک نوں، تے انہاں تسی فرما دیو، اے اہل کتاب، لم تکفرون، کیوں تسی انکار کردے ہو؟ کس طرح تسی انکار کردے ہو؟ بآیات اللہ، اللہ دیاں آیتاں دا۔ تسی کس طرح اللہ تعالیٰ دیاں آیتاں دا انکار کردے ہو؟ واللہ شہید، اور اللہ دیکھدا ہے پیا۔ اللہ تعالیٰ دی ذات دیکھ رہی، شہید دا مطلب ہوندا دیکھنا۔ علی ما تعملون، جو کجھ تسی کردے ہو۔ ایہہ سارا کجھ تہاڈے سامنے آ۔ عقلی طور تے نقلی دلائل وی دے کے، عقلی اور نقلی دلائل دے کے ہر چیز صاف اور واضح، معجزات، قرآن کریم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صداقت روشن دی طرح واضح ہے۔ اسلامی زندگی کتنی پاکیزگی دین دے بارے چ لکھیا، تے فیر تسی کس طرح انکار کردے ہو؟ قل، آپ فرمائیے، یا اہل الکتاب، اے اہل کتاب، یعنی تسی فرماؤ کہ اے اہل کتاب، لم تصدون، تسی کیوں روکدے ہو، عن سبیل اللہ، اللہ تعالیٰ دے راستے توں، من آمن، جیہڑا ایمان لے آیا، تبغونہا، اور تسی چاہندے ہو، عوجا، ٹیڑھا کرنا، وانتم شہداء، اور تسی جاندے ہو۔ وما اللہ، اور اللہ، بغافل، غافل، عما تعملون، جو کجھ تسی کردے ہو۔ کیوں انکار کردے ہو؟ ساریاں چیزاں تہاڈے کول موجود ہے، ہر اک نشانی واضح ہو چکی ہے، تہاڈیاں کتاباں وچ موجود ہے، دلائل نال ثابت کر دتا گیا، لیکن فیر وی تسی انکار کردے ہو۔ تے فیر اگر خود تے انکار کردے ہی کردے ہو، نہیں ایمان لے کے آندے، تے جیہڑا ایمان لے کے آندے، تسی اوہدے وی پچھے پے جاندے ہو۔ اک تے اوہنوں روکدے ہو، تے جے اگر کوئی لے آندا تے فیر اس دے واسطے اس راستے نوں ٹیڑھا کرنے دی کوشش کردے ہو، حالانکہ تسی خود شہداء دا مطلب ہوندا گواہ وی، یعنی دیکھنے والا وی ہو، تے فیر وی تسی اس طرح کردے ہو اور چاہندے ہو کہ سدھے راستے نوں ٹیڑھا کر دیو۔ وما اللہ بغافل عما تعملون، اور اللہ نہیں بے خبر تہاڈیاں کرتوتاں۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، اگر، ان تطیعوا، اگر تسی کہا منو گے انہاں دا، یعنی انہاں دا کہنا منو گے، کنہاں دا؟ اہل کتاب والیاں دا۔ فریقا من الذین اوتوا الکتاب، اک گروہ دا جیہڑے اہل کتاب دے نیں، یردوکم، لوٹا کے چھوڑن گے تہانوں، ایمانکم، تہاڈے ایمان لیاونے توں بعد، کافرین، کافر وچ۔ یعنی اگر تسی انہاں دا منو گے نا گل، اہل کتاب دی، عیسائیاں، یہودیاں دی، انہاں دی تاں پوری کوشش ہے کہ تہانوں ایمان لیاونے توں بعد تہانوں ضرور جیہڑا تہانوں راہ توں بھٹکا کے دوبارہ کافر بنا دین۔ کیف تکفرون، تے ہن تسی کس طرح جیہڑا دوبارہ جیہڑا کفر لا پوو گے؟ وانتم، اور تسی ہو، تتلیٰ، پڑھیاں جاندیاں نیں، علیکم، تہاڈے تے، آیات اللہ، اللہ دیاں آیتاں، وفیکم، اور تہاڈے وچ، رسولہ، دا رسول تشریف فرما ہے۔ یعنی تے اللہ تعالیٰ دیاں آیتاں پڑھ کے تہانوں صاف اور واضح طور تے ہر چیز سمجھائی دتی گئی ہے، حق دا راستہ دکھا دتا گیا ہے، ساریاں نشانیاں تہاڈے وچ موجود ہن اور اللہ دے نبی، اللہ دا رسول تہاڈے وچ موجود ہے، تے فیر تسی کس طرح انکار کر سکدے ہو؟ ومن یعتصم، جیہڑا وی مضبوطی نال پکڑ لیندا ہے، باللہ، اللہ دے دامن نوں، فقد ہدی، تے ضرور پہنچایا جاندا ہے اوہنوں، الی صراط مستقیم، سیدھے راستے دی طرف۔ یعنی جیہڑا اللہ تعالیٰ دے دامن نوں پکڑ لیندا ہے اور طلب نال اور مضبوطی نال پکڑی رکھدا ہے، تے فیر اللہ تعالیٰ ضرور اوہنوں سیدھے راستے تک پہنچاندا ہے۔ یثرب دے دو قبیلے، یعنی یثرب مدینہ پہلا ناں سی، اوس تے خزرج، انہاں وچ لمبے عرصے توں دشمنی آ رہی سی۔ تے جس ویلے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم مدینہ آئے، مسلمان ہو گئے، آپس وچ پیار محبت ہو گئی، بہہ کے پیار محبت دیاں گلاں لگے کرن، لیکن یہودیاں کول تے برداشت نہیں ہوندا پیا۔ یہودی نے نا دوسرے دے اشارے تے انہاں دی مجلس وچ ٹر گیا، جتھے اوہ بیٹھے، تے اوہ پرانیاں جنگاں دے شعر پڑھنے شروع کر دتے۔ اوہدی ایہہ چال بڑی کامیاب، انہاں دے نا آپس وچ اختلاف ودھن لگ پیا۔ اوس اور خزرج جیہڑے مسلمان ہو گئے، جیہڑا اوہ پہلے تلخی بڑھی، فیر جیہڑا انہاں نے جنگ دی شکل اختیار کر لئی، تلواراں سنبھال لئیاں۔ اسے دوران نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم تک خبر پہنچی تے آپ تشریف فرما ہوئے اور درمیان وچ کھڑے ہو کے فرمایا کہ تسی جیہڑا میری موجودگی وچ تسی اوہ جیہڑیاں زمانہ جاہلیت دیاں رسماں نوں تازہ کردے ہو پئے۔ اسلام دی رحمت دی بارش نے بھجا دتے ہے۔ ایہہ شیطان تہانوں وسوسے چ پاندا پیا اور اوہ تہاڈا دشمن ہے اور ایہہ تہاڈے دشمن دی چال ہے۔ پہلے حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا انہاں نے فرمان سنیا، انہاں دیاں اکھاں کھل گئیاں، انہاں نے فیر ہتھیار چھڈ دتے اور انہاں چ آنسو آ گئے اور دوڑ کے اک دوسرے نوں گلے لایا۔ اس موقع تے فیر ایہہ آیت نازل ہوئی۔ تے اللہ تعالیٰ سانوں انہاں دیاں فریب کاریاں توں بچائے۔ وما علینا الا البلاغ۔ فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔